شیخ صدوق علل الشرائع انہاں دی کتاب اردو ترجمہ ہو چکے، شیعہ بک سٹالاں تے موجود ہے، حوالے دا زندگی برزاں انہاں لکھا جو ابو ذر کو پیغمبر اس واسطے سند دیتی ہے، ابو ذر آتے مغرب گزری ہے، عشاء شروع ہوئی ہے، میں نبی دے دروازے دے نال کھڑا ہے، ابو ذر آتے اچانک میں ڈٹھے تا رسول دے گھروں نبی تے علی کٹھے نکلے، شمس نبوت قمر امامت طلوع کیتے، پیغمبر نے علی دا ہاتھ پکڑا ہویا، دروازے چو نکلے، ابو ذر آدھے ان گھرانے دیاں جتیاں چا چا چم چم اتنا میں کوئی پتہ لگدا ہا، میں انہاں دی ٹور تو پہچان کی دے جو ویندے کہیں خاص کم تے پہن، او جی میں نوکر سردار دی خدمت چ رہ کے تے مزاج تو واقف نہیں، ابو ذر آدھے میں بھی پیچھو ٹور پہ ہوں، کچھ قدمہ دا فاصلہ رکھ کے جو دیکھا اتنوں ہی ہستیاں ویندیاں کتھاں ان پری طبیعت ہوئے تو میں سنا ہوں تو میں کو بالکل تھکاوٹ آج کوئی روٹین تو زیادہ نظر آندی پئی ہے، ہاتھ بلند کر کے نعرہ حیدری، لطفہ سے انشاءاللہ، لطفہ سے انشاءاللہ، گالتا سے آ کے لطفہ ہونے نا زیادہ، ابو ذر آدھے میں تھوڑا جا فاصلہ رکھ کے ٹور پیاں دیکھا جو ویندے کتھاں، ابو ذر آدھے پیغمبر علی دا ہاتھ پکڑ کے تے آج ہاتھ اومے پکڑا ہویا ہانے جی میں غدیر خم تے نپا، جی ہاں جی ہاں جی ہاں، ہاتھ بلند سدھا قبرستان شاید آئے کہیں دی قبر تے، رسول اپنے بابے دی قبر تے آئے، جناب عبداللہ پوتر تے بھتیجے دے استقبال اٹھن، بیٹا کیویں آئے ہو؟ شیعہ سنی دا رسول پوچھ دے بابا ذرا کلمہ تا سناؤ، توجہ ہے میری گزارش تے یا نہیں؟ ابو ذر آدھے میں سندا کھڑا ہے، رسول دے بابے جڑا کلمہ پڑھے اس وچ لا الہ الا اللہ محمد الرسول اللہ علی ولی اللہ، حوالہ نہ ہوئے جڑی چور دی سزا ہوا میں دی، توجہ رکھا ہے میری گزارش تے، جناب عبداللہ پیغمبر دے والد اللہ دی وحدانیت دی گواہی دیتی، اپنے بیٹے محمد دی نبوت دی گواہی دیتی، اپنے بھتیجے علی دی ولایت دی گواہی دیتی، خوش تھی کہ دوہیں بھرا وقت ٹرن، میں ہون سوچے دیکھا ہون کہیں دی قبر تے ویندن، پیغمبر علی دا ہاتھ پکڑ کے اپنی والدہ دی قبر تے آئے، جناب آمنہ بنت وہب اٹھے ہن بیٹا دے استقبال، بیٹا کیویں آئے ہو؟ پیغمبر فرمائندن اما تساں کتنیاں گواہیاں دیندے ہو؟ سینا دیا میں 3 گواہیاں دیندیاں، اما اوہ گواہیاں تا دسو، بی بی آدھی اللہ دی وحدانیت دی گواہی دیندیاں، بیٹا تری نبوت دی گواہی دیندیاں، تے جیندہ ہاتھ پکڑی کھڑے ہیں، توجہ رکھا ہے، توجہ رکھا ہے، توجہ رکھا ہے، اس سے علی دی ولایت دی گواہی دیندیاں، موت تو پہلے نہیں دیندی، زندگی چترائے گواہیاں تے قائم، قبر چترائے گواہیاں تے قائم، ابو ذر آدھے میں جڑا اے علی ولی اللہ دا اقرار ڈٹھا ہے نا رسول دے والدین نو کردہ، میں کو تا ساریاں گلاں بھول گئیاں، میں دوڑاں جو ونیاں ستے ہو لوگاں تے دروازے کھٹکا کے انہاں کو جگاؤ کے دساں جو صرف محمد الرسول اللہ تے کم نہیں ہے بندہ، کلمہ پورا پڑھنا پوندے تتا نجاتے، ابو ذر کیا ہویا آدھرات لے؟ ابو ذر آدھے ہونے میں ڈٹھے، پیغمبر علی کو اپنے والدین دی قبر تے گھن گئے، بابے تے ماں تو پوچھا نے تسا کتنیاں گواہیاں دیندے ہو؟ دوہاں دسے جو 2 گواہیاں نہیں 3 گواہیاں دیندے آئے، اللہ دی وحدانیت دی، محمد دی نبوت دی، علی دی ولایت دی، توجہ ہے؟ سارے لوگ اٹھی دے آئے، جمع ہو کے نبی دے دروازے تے آئے، ہیں یا رسول اللہ، ابو ذر تا سب کو سمجھ نہیں دیندا، جہڑی سلمان تے ابو ذر کو فضیلت ملے، بھامے رات دے 12 ہوں من سب کو جگا کے دسیں دن، ہیں یا رسول اللہ، ابو ذر جہڑی گل کردا ہے اے ٹھیک ہے، پیغمبر انہاں کو بھلا چھوڑا، ابو ذر تو دیکھیا دن میں محمد پہ آدھا، آسمان دے تلے تے زمین دے فرش تے ابو ذر تو زیادہ سچا بندہ میں محمد نہیں کہی